محمد نعیم اور تسیں دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی لوک 133۔ تے میں کہیا جی اج تہاڈے نال ہو سکدا کہ شاید اس رمضان شریف دی آخری اور زندگی دی وی آخری افطاری ہووے۔ اگر تے کل روزہ ہو گیا تے فیر تے ٹھیک، اگر نہ ہویا تے فیر اج آخری افطاری ہے۔ اگر کردے ہو تے آؤ جی بسم اللہ۔ تے فیر زندگی دے میلے پتہ نہیں، دیکھو فیر اگلے سال کیہدے کیہدے نصیب ہونا، کیہدے نہیں ہونا۔ اج دی افطاری وچ جی ایہہ فروٹ ہے جی اپنے کول، پکوڑے بنائے گھر تے ایہہ پاپڑ تے ایہہ پانی بنایا مٹھا۔ اگر پیندے ہو تے آؤ بسم اللہ۔ مینوں اپنی دعا وچ یاد رکھنا۔ تے اگر چن نظر آ گیا تے میری طرفوں تہانوں ساریاں نوں چن دی مبارک اور ایڈوانس عید مبارک، کیونکہ اسیں اک حساب دے پردیسی لوک تے سمجھو کہ ڈیوٹیاں والے لوک، تے ساڈی عید تے جیہڑی ہے نا اوہ گزرنی ہے ڈیوٹیاں دے اُتے۔ تے عید ہوندی جیہڑے گھراں دے وچ رہن اوہناں دی۔ تے روزے دا افطاری the time ہو گیا، افطاری کرنے شروع۔ تے فی الوقت دیو اجازت، فیر انشاءاللہ نیکسٹ اگے فیر جڑے رہنا۔ اللہ حافظ۔ Welcome back guys, اسیں ہن جا رہے ہاں بازار دی طرف۔ میں کہیا چلو بچیاں واسطے وی تھوڑے جیہے کپڑے وغیرہ لے لئیے۔ عید تے اصل ہوندی بچیاں دی، وڈیاں دی کاہدی عید؟ تے میں تے ویسے نہیں خیر اپنے واسطے کوئی وی شاپنگ کیتی، کیونکہ میں جیویں کہ تہانوں دس گیا کہ میری عید تے جیہڑی ہے نا گزرنی ہے تقریباً ڈیوٹی تے، تے ایسے تے فیر کوئی وی نہیں کیتا بس۔ اچھا ویسے نا گائز، اک چیز دا مینوں تھوڑا جیہا نا ہے کہ ایہہ سامنے نا ہن آہ ادھر دیکھو، ایہہ سامنے جیہڑا لڑکا کھڑا ہویا نا لال شرٹ والا، چوڑیاں دا سٹال لگا ہویا ہے دکان باہر، تے کوئی مطلب نا اتنا کوئی رش رونق نظر نہیں آ رہی، بازار بالکل سنجا سنجا جیہا ہی ہے۔ تے ایہہ اک سامنے دکان ہے، ایہہ کھمبے دی بیک سائیڈ تے بسم اللہ لکھیا ہویا، آرن گارمنٹس، ایتھے چھوٹے بچیاں دے کپڑے وغیرہ، اوہ وی دکان بند پئی ہوئی ہے۔ بازار دے وچ مطلب نا کوئی خاص کوئی رونق میلہ نظر نہیں آ رہیا۔ میرا تے ایہی خیال ہے کہ بھئی شاید کوئی مہنگائی دی وجہ توں عوام اس دفعہ اتنی باہر نہیں نکلی۔ تے ایہہ سامنے میرے دوست دی دکان ہے، میرا ہمسایہ وی ہے ماشاءاللہ، جنرل سٹور والا۔ ایہناں دے سامنے ماشاءاللہ کوئی چار لیڈیز کھڑیاں ہوئیاں نیں، کوئی رونق شونق ہے ایتھے وی، اوہناں کول وی چوڑیاں وغیرہ دا ہے۔ باقی نا سنجی ہے کہ تقریباً بازار دے وچ کوئی اتنا خاص رش نظر نہیں آ رہیا۔ باقی مین شہر جیہڑا سٹی ہے، ادھر دا وی میں وزٹ کرنا، شاید ادھر کوئی دیکھنے چل کے صورتحال وی ادھر دی کی ہے۔ ایہہ جی اسیں لئے اپنی مقدس بیٹی واسطے لئیاں چوڑیاں فی الوقت، باقی فیر ہولی ہولی جیہڑا نا۔ ہیگے آ؟ باقی ایہدیاں لینے آں چیزاں جے لبھ گئیاں تے، نہیں تے فیر سانوں شہر جانا پینا۔ کیوں بئی مقدس؟ مقدس، کی پاؤن ڈئی ایں؟ Bye bye. چوڑیاں پانیاں نیں؟ پیپے دتے؟ ہیں مقدس؟ پیپے دتے؟ پیسے دتے کہ نہیں؟ ہیں؟ پیسے نہیں دتے اجے؟ پیسے کنے دینے؟ پیسے کنے دینے؟ چلو جی، خوش ہو گئی۔ ایہہ وی تے چھوٹی ہے۔ ایہدی گچی چ پا دینے آں، ہیں مقدس؟ تیری گچی چ پا دئیے، ہیں؟ ہاں، اوہ تے اندر ہونا نا، اوہدا کلپ جیہا بنیا۔ رنگ کوئی ہور ویکھ لو کہ اوہی ٹھیک ہے۔ سارے پنک ہی لئی جانے۔ ہاں جی گائز، بازار وڑے آں تے بازار ماشاءاللہ فیر صحیح رونق لگی پئی ہے، صحیح رش ہے، یعنی کہ اجے چاند رات دا اعلان نہیں ہویا تے رش ماشاءاللہ دیکھو کنا، اتنا رش تے اتنا رش، دیکھو گڈی دا لنگھنا مشکل ہویا پیا، روڈ بلاک، ٹریفک جام ساری۔ ادھر لا لو۔ ایس دکان چ مارنے جی انٹری تے دیکھنے آں اسیں اپنی بھانجی واسطے کوئی سوٹ وغیرہ جے کوئی لبھ جاندے آ تے، یا کوئی چیزاں ہور کوئی اوہدے واسطے، کیونکہ اسیں تے اپنے واسطے کوئی شے لینی کوئی نہیں، پہلے جیویں دسیا، بچے واسطے لینی ہے، جے کوئی پسند آ گئی تے فیر ویکھنے آں۔ ایہہ سوٹ ٹنگے ہوئے آ ماشاءاللہ، لگ تے پیارے رہے نیں۔ ہن ویکھنے آں کہ ایہدے لئی کیہڑا سلیکٹ ہوندا اے۔ پیارے پیارے، سارے کلر پیارے۔ ادھر آیا۔ کیہڑا لینا؟ آہ والا لینا؟ آہ نئیں سوہنا، آہ والا۔ آہ ویکھ، آہ ویکھ کڈا سوہنا ای۔ آہ صحیح اے۔ اک سوٹ لینا اے تیری۔ بلے بھائی، سوٹ سوہنا اے نا؟ آہ سوہنا والا اے نا۔ 900 دا کہہ رہیا تے فیر 800 دا ہو جائے گا۔ ایسا ایسا ہور کوئی نئیں۔ ایہدے نال پرس وی اے، ایہہ وی ماشاءاللہ پیارا اے۔ اوہ تھوڑے سادہ ٹائپ دے نیں، ہے تاں وی اچھے نیں، خوبصورت نیں، پیارے۔ اچھا، ایہہ اوہ دوسرے بیلٹ اے۔ مقدس، دس ایہناں دوواں چوں کیہڑا لینا اے؟ ایہناں، آہ کیہڑا لینا ایہناں دوناں چوں؟ اوہ لینا اے، اوہ والا۔ دوسرا آہ لیا جی، سفید والا۔ کی کرو گے دوناں دا پیار محبت؟ 700 زیادہ نہیں، 800۔ 7 اور 8، یہ 700 کا، یہ 800 کا، یہ ہو گئے کتنے؟ 7، 15۔ چلو بھائی، پیک کر دیو جی۔ 600 خریدے۔ اوہ کی ہویا؟ کی ہویا؟ رش لگ کے نا اتنا کو جام ہو گیا نا۔ ایہہ جیہڑے سامنے تہانوں ہرے کپڑیاں دے بابا جی نظر آ رہے، تقریباً 5 توں 7 منٹ ہو چلے ایتھے کھڑے ہوئے، اگے نئیں کتے نکلیا جا رہیا، اتنا رش اے عوام دا۔ ساڈی کڑی دے کم چیک کرو، کیویں جتیاں دے وچ جا کے تے۔ ایہنوں کہندے گھسڑ مسڑ۔ ایویں بندے دے نال بندہ، کیویں رش ویکھو دور تک۔ مجال اے جے کوئی ہوا وی لنگھن دی جگہ ہووے۔ چیک کرو۔ دور تک تہانوں ویکھ لو کس طرح۔ آہ تے بازار اے، بازار دے نال ای ایہہ دیکھو کہ بالکل باہر آہ روڈ اے مین، تے روڈ توں نال ای بس رش شروع ہو جاندا۔ ایہہ چاچا جی گڈیاں کرا، چاچا جی یقین کرو تہاڈی وجہ توں ایتھے رش کم ہو گیا۔ یقین کرو تہاڈے آن دے وچ ایتھے تھوڑا جیہا رش گھٹ ہویا۔ کیونکہ چاچا جی سیکیورٹی والے نیں نا بازار دی طرفوں، تے ہن اوہ ٹریفک نوں مطلب جام نئیں ہون دے رہے۔ تے اچھی چیز ہوندی اے بازاراں دے وچ۔ دیکھو تھوڑی جیہی ایتھے نا تھوڑا جیہا رش گھٹ ہو گیا۔ اوہ اوتھوں تک اوہ دیکھو سامنے، پہلے تاں بہت زیادہ رش سی، اک دفعہ تاں جام ای ہو گیا روڈ۔ دیکھو ہن تھوڑی جیہی نا چلت شروع ہو گئی اے۔ ایہہ ساڈی بیٹھی ہوئی جی پولیس انتظامیہ، بازار دے خطرات کنٹرول۔ ایہہ ساڈے ملک دی یعنی کہ سمجھ لو کہ انتظامیہ کھڑی ہوئی اے نا، تے نال لیڈیز وی کھڑیاں ہوئیاں سی ایہناں دے اوتھے، تاکہ اگر کوئی بازار دے وچ کوئی ہنگامہ آرائی ہوندی اے تے اوہنوں کنٹرول کرن واسطے۔ تے ایہہ بازار سڑک دے اُتے باہر یعنی کہ وی نا اج سٹال لگ گئے، کیونکہ صاف ظاہر اے چاند رات آ گئی، چاند رات دا کر کے فیر ہن رش تے پئے گا۔ پہلے وی ہوندے سی ایہہ بچیاں وغیرہ دے کھڈونے لکڑی دے۔ ایہہ ساڈے وقت دیاں پرانیاں نشانیاں ای رہ گئی، باقی تے اج کل پچھلے دے وچ جے تے ختم ہو گئیاں سی چیزاں، دوبارہ فیر بننا شروع ہو گئیاں نا، مطلب آنا۔ اج ایہنے اپنے کاکے نوں فل شاپنگ کرانی اے۔ ہن ایہدے واسطے لے رہے جی نکا جیہا اک پرس لینا۔ تے ایہنے جے کوئی پسند آ گیا تاں پچھیا جانا ایہدے واسطے نکا جیہا، نکو جیہی ساڈی گڈی تے نکا جیہا پرس۔ کنے پیسے بھائی؟ ہاں جی، 150۔ شاپنگ کردے کردے نال گنے دی ریڑھی آئی تے مسز کہندی اے کہ بھئی سانوں گنے دا جوس پیا دیو۔ تے بھائی تن کر دیو 50-50 والے۔ تہانوں وکھا دیواں کہ جنہے نہیں کدی دیکھیا گنے دا جوس بندا نا، اودھروں پرلی سائیڈ توں گنا لگدا تے ایدھروں گنے دے وچارے دی ایہہ حالت ہوندی اے، ویکھ لو، ایہہ حالت ہو جاندی اے گنے دی۔ فیر ایسا حالت باہر آ جاندا۔ تہانوں اودھروں وی دکھانا گنا کس طرح لگدا اور ایہدا جوس کس طرح نکل کے آندا۔ ایہہ دیکھو، ایہہ بھائی گنا پا رہیا وچ تے مشین دے نال پسائی ایہدی ہو کے تے ایہہ تھلے دیکھو جوس آ رہیا نکل کے۔ چلو جی، 3.5 گلاس تقریباً تیار ہو گئے۔ پیندے ہو گائز تے آ جاؤ فیر، نہیں تے اسی ہن بازار چ بیٹھے آں تے ہن اسی کم نوں کھچیے۔ کی پین لگی ایں؟ جوس؟ مزیدار اے؟ مزیدار ہوئے گا کہ نہیں؟ کی لگے گا؟ مزیدار لگے؟ کی لگے گا؟ توں اگے کدی پیتا اے؟ ہیں؟ گنے کھانی ہونی اے نا؟ گنڈیریاں کھانی ہونی کہ نہیں؟ آہ لے گنے نیں نا؟ ہاں ہاں۔ ماشاءاللہ سیٹ اپ وی پیارا، نام وی ماشاءاللہ لکھیا نیو فیضان مدینہ جوس پوائنٹ، ماشاءاللہ جی۔ چلو جی، اللہ پاک ایہناں دے کم چ برکت پاوے جی۔ مقدس، چلیے؟ چلو اگے نوں چلیے، پیسے دے دتے۔ تے پانی ایتھوں جوس پیتا بھائی ہوناں کولوں۔ تے ایہہ بھائی ہونی نا، ماشاءاللہ رمضان بھائی، جیویں تہانوں دیکھیا اگے، ایدھر اپنا تھوڑا جیہا نا چہرہ دکھایو جی۔ ایہہ ماشاءاللہ ہارون آباد دے، تعارف نکل آیا اوتھوں دا، اسی حاصل پور دے آں۔ ایہناں نے کہیا کہ جی میں ہارون آباد دا رہن والا بیسک، تے اسی ایتھے ہن عارضی طور تے رہ رہے آں ترنڈہ سوائے خاں۔ تے مل کے ایہناں نال بڑی خوشی ہوئی۔ چلو ماشاءاللہ ٹھیک ہو گیا جی فیر رمضان بھائی، انشاءاللہ اوکے ہو گیا جی، بڑی مہربانی۔ اسی بازار پھری جان ڈئے آں تے پتہ سانوں ہجے کوئی نہیں گا کہ بھئی چن نظر آ گیا کہ نہیں آ گیا، واللہ اعلم۔ ہن گھر جاواں گے یا کوئی نیٹ کتے کوئی ایتھوں کوئی شاید بازاروں کوئی خبر سنن چ ملی تے ملی۔ تھوڑا گھنٹہ کو پہلے میں دیکھیا سی، اودوں کہہ رہے سی کہ بھئی شہادتاں وصول ہو رہیاں، لیکن نا اجے کوئی کنفرم رپورٹ نہیں سی ہے۔ دیکھو جی بچیاں دے کھلونے وغیرہ۔ اے شاباشی، چلو جی، ایہہ میری پسند دی اے جی۔ میں بھائی ہوناں کول ویکھ کے گیا ساں، میں کہیا چلو باقی شاپنگ کر لئیے تے واپسی آن کے فیر لینے آں۔ موٹر سائیکل ویسے اپنا اوہ کھڑا کیتا سی تے بھائی ہوناں کول۔ کنے پیسے بھائی ہن؟ بھائی، ایہہ نالا کنے دا؟ 50 روپے اک۔ چلو اسی باقی شاپنگ کر لئیے، فیر اکٹھے ہی پیسے دینے آں۔ ہاں جی گائز، اپنی اسی ایتھوں شاپنگ کر کے تے ہن ایتھوں اسی نکلے آں واپس۔ میں کہیا چلو باہروں باہر جیہڑا نا تہانوں تھوڑا جیہا دکھائیے ماحول۔ ایہہ پتہ نہیں کیہڑی جگہ اے، مینوں تے نہیں سمجھ لگدی کوئی، پتہ نہیں انھیاں والا پل اے کہ یا سکول بازار اے، پتہ نہیں کیہڑا۔ اگر کوئی رحیم یار خان چوں ایہہ ویڈیو دیکھ رہیا نا تے ایہہ جگہ پہچان کر کے نا، میں تھوڑا جیہا سلو ہو گیا تے ایہہ جگہ دی پہچان کر کے دسنا وی کیہڑا بازار اے، مینوں نہیں ایتھوں دی سمجھ لگدی۔ بازاراں دے ناماں دے حساب توں مینوں نہیں پتہ چلدا۔ میں ویسے جگہ کوئی اگر اک دفعہ پھر آواں نا کسے دے نال تے مینوں کوئی دس دیوے کہ وی اوہ فلانی سائیڈ توں، ایدھرلی سائیڈ توں گئے ساں یا اوہ فلانے بازار چ گئے ساں، فیر میں اپڑ جانا ہوندا۔ تے جے مینوں کہوے نا کوئی ایتھوں دے بازاراں دا نام لوے، فیر نہیں مینوں پتہ چلدا۔ اینا رش ہوندا اے تے کوئی اپنے آپ بندے دا دماغ پاگل ہو جاندا تے یاد کی کرنا۔ تے اگے چلنے آں ہن، اگے تہانوں چل کے نا سٹی پل دے اتوں جیہڑا جتھوں مین شہر شروع ہوندا اے، تہانوں اوہ وی میں وکھانا کہ وی کی صورت حال اے، کی عالم اے۔ مینوں شک پیندا اے کہ جیہڑا نا عوام دا رجحان، مطلب رش ودھ گیا نا بازار دے وچ۔ جدوں اسی شامی آئے اودوں اینا نہیں سی ہے آندیاں ہویاں، لیکن ہن بہت زیادہ رش اے۔ میرا خیال اے کہ وی عید دا چن یعنی کہ نا لگدا کہ نظر آ چکیا۔ دیکھو گائز، ایس سائیڈ تے ہن رش اتنا زیادہ اے نا، مین ساڈا جیہڑا نا شہر سٹی، ایس جگہ توں شروع ہو جاندا اگے۔ فیر ایدھر وی بازار نیں اندر نوں، تے اسی نکلنا شاپنگ باہرے باہر جا کر رہے ساں اگلی سائیڈ تے، یعنی کہ ایتھوں اندر وی جا کے نا ایہہ بازار ایتھوں ایس سائیڈ توں ان ہوندے نا تے اگے جا کے اودھر ہی نکلدے جدھر نوں اسی گئے ہوئے۔ تے اسی ہن شاپنگ کر کے تے ایتھوں ہی اسی ہن واپس ایدھر نوں اپنا جا رہے آں گھر والی سائیڈ نوں۔ ایہہ ویکھو گائز، ساڈے شہر دے وچ نا نواں پلازہ بنیا، مطلب اتنا نواں وی نہیں گا، تھوڑا جیہا پرانا اے، لیکن دیکھو کہ ایہناں دا ماشاءاللہ کتنا ایہناں نے خوبصورتی دے نال ویلکم دا انتظام بنایا ہویا۔ اور پلازہ دیکھو تسی کتنی ہائٹ تے، دیکھو بہت اچا پلازہ، چیک کرو۔ ہاں جی گائز، ایہہ ساڈا آ گیا جی پیزا ٹاؤن، بہت زیادہ مشہور اے۔ مطلب پیزا جیہنے کھانا ہووے نا، تے ایہدے نال ایہہ لسانی والے آ۔ ایہہ نویں دکان بنی سی، شاپ، تے ایتھے وی آمد و رفت میں کہیا شروع ہو گئی اے۔ لوکی کیوں گڈیاں شڈیاں پارکنگ دے وچ کھڑیاں ہون لگیاں نیں۔ ایہہ ویکھو جی، اگے ایہہ برانڈ دیاں دکاناں آ گئیاں تے برانڈ دے نال اگے پٹرول پمپ اے، اوہ آ گیا۔ تے عید دی آمد دے وچ دیکھو کہ پمپ والیاں نے وی پمپ سجا تا، دکاناں وی سج گئیاں، لائٹنگ لگ گئی۔